ایران لہن بہت بڑا لوہا خان حاج محمود قریبی بزرگ نوا خان چٹی داڑی الحاج محمود قریبی دا ایک جملہ سن انہاں دا حسین جوانیاں مانو او جوانیاں مانو زندان شام وچ بابا جا ملنا اے بی بی بکسر خدا جان دا ہوندا جملہ محمود قریبی دا جملہ بڑا رو لاریاں میں بی بی یادی بابا نہ شام دے لوگاں دے ہاتھ بڑا سخت ہیں او میں سب بی بی یادی جنازہ لے میں کچھ رکھ دتی اے بابا دے ہاتھ وچ لوہے دی انگوٹھی آئی او بابا بی بابا میں کو گھوڑیا نال بجایا لے بی یادی بابا میں کو وکھرے اٹھ کے ملایا لے بی یادی اجیا وطن تے اوے آسے جا مچائی کھڑی ہویا تسا دے اویا معصوم میں چاواں تو سچائی کھڑے ہوندے آوے علی اکبر دے ہاتھ میں نام چاوا علی اکبر جچائی کھڑا ہویا بابا ول میں چاچے دے لالی دے ہاتھ آئے میرے چاچے پاس دے ہاتھ آوے نے نام چاوا بی بی آدیا وطن دے تا اتنا ہاتھ میرے انتظار چاندے آئے بابا میں کو گھوڑیا نال بجایا لے سجاد نے کی ملا شاہ بھیڑ